یقین کرو کہ آہ کمنٹ پڑھ کے سینہ چوڑا ہو گیا۔ کہندا کہ میں وہابی ہوں، لیکن آپ کے منہ سے سنا تو اچھا لگا۔ اگر اس دربار پہ سچ میں ایسا ہے تو گڈ بھائی۔ صوفی برکت صاحب دے دربار دی گل ہو رہی آ۔ تسی یقین کرو بھائی جان کہ 24 گھنٹے اللہ پاک دا ورد اچی آواز دے وچ، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، استغفر اللہ۔ اور تسی جنے مرضی بے سکون ہو، زندگی چ کدے تہاڈا چکر لگے نا، اوہناں دا دربار آ فیصل آباد توں سائیڈ تے آ، دالووال سٹاپ، صوفی برکت صاحب دے دربار تے تسی چکر لا کے ویکھیو، اگر تہاڈی روح نوں تسکین نہ ملے یا تہاڈے دل نوں سکون نہ ہووے تے کہیو بھائی جھوٹا۔ اور فیر دیکھو یار، عورت دا جانا اوتھے منع، دربار دے اندر عورت نہیں جا سکدی۔ کوئی بھنگی چرسی نہیں، میں صبح وی دسیا۔ سب توں وڈی گل یار، تہاڈے کول روپیہ نہیں لیا جاندا، اوتھے گلہ کوئی نہیں گا۔ اور تہانوں کسے قسم دی مرض آ، میڈیسن اوتھے فری دتی جاندی، دیسی میڈیسن آ۔ تسی یقین رکھ کے اوتھوں دوائی لوو، انشاءاللہ اللہ پاک تہانوں شفا وی دے گا۔ کیا باتاں یار میرے پیر دیاں۔